مبارکہ تلاوت کیتے نے انہاں دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے کل من رب السماوات السبع و رب العرش العظیم۔ اے پیارے محبوب علیہ الصلاۃ والسلام انہاں لوکاں کولوں پوچھو ستاں آسماناں دا اور عرش عظیم دا مالک کون ہے؟ یعنی اللہ کریم نے قرآن کریم دے اندر اپنے عرش دیاں جڑیاں خوبیاں بیان فرمائیاں نے انہاں وچوں ایک اے بھی ہے کہ اے عرش عظیم ہے، عظمت والا ہے، بڑا ہے۔ سلسلہ چل رہا ہے کہ انسان نے کیڑے کیڑے کام کرنے نے، قیامت والے دن اللہ کریم اس نو اپنے عرش دا سایہ عطا فرمائے گا۔ ساڈے جڑے کم ذکر ہو چکے نے وہ 26 دی تعداد تک پہنچ چکے نے۔ اج 27واں کم ذکر کرنا ہے۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ روایت کردے نے کہ رسول اکرم نور مجسم شفیع معظم خاتم النبیین رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے علی شان ہے کہ اللہ تبارک و تعالی جل مجدہ الکریم نے حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علی نبینا وعلیہ الصلاۃ والسلام دی طرف وہی فرمائی اے میرے خلیل اے ابراہیم حسن خلقک ولو مع الکفار تدخل مداخل الابرار، کہ اے میرے پیارے خلیل تسی حسن اخلاق دا اظہار کرو اگرچہ کفار دے نال ہی کیوں نہ ہوئے۔ جس وقت اے کم کرو گے نیک لوگاں وچ داخل ہو جاؤ گے۔ کفار دے نال حسن اخلاق کیے، کفار دے جو شریعت اسلامیہ نے حق اسلامی ریاست دے ذمے لگائے نے او انہاں تو اگے بھی نہ ہوئے تے پیچھے بھی نہ رہے، صرف او حق ادا کرے جتنا شریعت نے کیا ہے۔ اودیاں مختلف شرائط نے کہ کفار اگر عیسائی یہودی اسلامی ملک وچ رہنا چاہتے نے انہاں کیڑیاں شرطاں نال رہنا ہے، وہ اسلامی شرطاں ہون ہے، انہاں دے مطابق وہ رہن، انہاں دے نال برتاؤ ٹھیک رکھنا ہے۔ اگر انہاں چ کسے ایک شرط دی بھی کمی کر دین تو پھر انہاں نال برتاؤ او ذمیہ والا جڑا اسلام نے حقوق دسے نے وہ برقرار نہیں رہن گے۔ بہرحال وہ ایک الگ موضوع ہے کہ کتنیاں شرائط نے علماء نے کتنی تفصیل نال بیان کیتیاں نے، اور موجودہ دور وچ اے لوگ عیسائی اور یہودی اگر اسلامی ریاست وچ رہ رہے نے، اسلامی ریاست انہوں نے او شرائط بیان کر دی ہے یا نہیں کر دی، اگر کر دی ہے تو اس تے عمل انہوں کو کتنا کروان دی ہے، اور عمل دے بدلے وچ انہوں دا پھر حق کتنا ادا کر دی ہے۔ اگر وہ عمل ہی نہیں کر دے تو پھر حق بھی او نہیں دینا جڑا شریعت نے دسے ہے۔ اودیاں شرطاں نے، جدن تک کسی چیز دی شرط پائی جاندی ہے ادن تک ہی اس دا عوض اس نو دتا جاندا ہے۔ مثلاً اگر کسی بندے نو کہا جائے کہ تو اے کام ساڈا کرنا ہے تے تینوں اتنی مزدوری دتی جائے گی، اگر وہ کام ہی نہ کرے تو کیڑا بندہ جڑا اس نو مزدوری دے گا؟ تے جڑیاں شرطاں اسلام نے رکھیاں نے انہاں واسطے اگر انہاں تے پورے نہ اترن تے پھر اسی کس طرح انہاں نو او حقوق دواں گے جڑے اسلام نے کہا کہ دو۔ اللہ کریم نے اگے ارشاد فرمایا پیارے خلیل نو وَإِنَّ كَلِمَتِي سَبَقَتْ لِمَنْ حَسَّنَ خُلُقَهُ، یقیناً میں لکھ دیتا ہے جڑا بندہ حسن اخلاق دا مظاہرہ کرے گا اُذِلُّهُ تحت عرشی، میں انہوں اپنے عرش دے تھلے سایہ نصیب فرماواں گا، وَأُسْقِيهِ مِنْ حَزِيرَةِ قُدُسِي، اور میں اس نو جنت وچ سیراب کراں گا،
ادنیہ من جواری، اور میں انہوں خاص اپنی رحمت دا پڑوس عطا کراں گا، میں انہوں اپنی رحمت دے قرب وچ رکھاں گا۔ لیکن کم کیے حسن اخلاق اپنانا ہے، اور حسن اخلاق کیے، حسن اخلاق دی وضاحت اگر دیکھنی ہوئے تو او علماء نے اس طرح بیان فرمائیے کہ بندہ کثیر شرم و حیا لاوے، بندہ کسے نو تکلیف نہ دوے، بندہ ہمیشہ کسے دی اصلاح کرے، او دی درستی چاہے، او دا نفع چاہے، نقصان نہ چاہے، بندہ زبان دا سچا ہوئے، گفتگو بے فائدہ نہ کرے، عمل اچھا بڑھ چڑھ کے کرے، لغزشاں لے گناہ والے نافرمانی والے کماں تو دور رہے، جنہاں نال حسن سلوک کرنا انہاں نال حسن سلوک کرے، صبر دا مظاہرہ کرے آزمائش آیاں، بندہ بردبار ہونا چاہیے، حوصلے والا ہونا چاہیے، عفو در گزر اس دے اندر ہونا چاہیے، کسی نو معاف کرن دا او دے اندر جذبہ پیدا ہونا چاہیے۔ اسی طرح او بندہ نرم دل ہوئے، کسی تے لان تان نہ کرے، کسی نو برا بلا نہ کہے، گالم گلوچ نہ کرے، چغل خوری نہ کرے، غیبت نہ کرے، اسی طرح کسی دے بارے حسد نہ اپنے دل دے اندر لے آوے، کینہ بغض نفرت اے ساریاں بیماریاں جڑیاں نے انہاں تو اپنے آپ نو دور رکھے، بندہ بخیل نہ ہوئے بلکہ بندہ سخی ہوئے، اس دے نال نال بندہ جدن بھی کسے نو ملے، چاہے اپنے دشمن نو چاہے دوست نو، حسن اخلاق اصل اے وے کہ او اس دے نال خندہ پیشانی نال ملے، اور اس دے نال نال او جدے نال محبت کرے تے اللہ دی رضا واسطے کرے، جدے نال نفرت کرنی ہے تے اللہ دی رضا واسطے کرنی ہے، کہ ایس بندے نے اللہ دیاں نافرمانیاں کیتیاں نے اس واسطے، جڑا بندہ اللہ دی نافرمانی کرے او ساڈا کچھ نہیں لگدا، اس واسطے میں دے نال نفرت کرنا وا، اس دے نال نال جدے نال راضی رہے اللہ دی رضا واسطے راضی رہے، جس دے نال ناراض ہونا سو تے اس وجہ تی ناراض ہونا سو کہ انہیں اللہ دیاں نافرمانیاں کیتیاں نے، جڑا بندہ اللہ دی نافرمانی کرے اللہ او دے نال ناراض ہوندا ہے، تے جدے نال اللہ ناراض میں بھی او دے نال ناراض ہاں، اے اصل حسن اخلاق۔ دوسرے لفظیں چ شریعت دی پابندی حسن اخلاق دا نام ہے، کہ شریعت نے جدے جدے جو حق دسے نے او بیان بھی کرنے اور انہاں تے عمل کرنا، اے حسن اخلاق ہے۔ حضرت سیدنا مجدد الفسانی شاہ احمد سرہندی فاروقی رضی اللہ تعالیٰ عنہ، آپ حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی اولاد وچوں نے، آپ فرماندے نے کہ حسن اخلاق اے نہیں کہ کافران دے اگے لمیاں پے جو، بلکہ حسن اخلاق اے وے کافران دے نال جہاد کرو۔ آپ فرماندے نے جڑے نبی حسن اخلاق دے مالک نے، جنہ دی صفت اللہ کریم نے قرآن کریم دے اندر بیان کیتی ہے، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، اے پیارے محبوب علیہ السلام بے شک تسی خلق عظیم دے مالک ہو۔ خلق عظیم دے مالک نبی انہوں نے رب نے حکم دیتا، یا ایہا النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم، اے غیب دیاں خبراں دینے والے پیغمبر تسی کافراں دے نال جہاد کرو، منافقاں دے نال جہاد کرو اور انہاں تے سختی کرو۔ تے آپ فرماندے نے نبی کریم علیہ السلام دا میدان جہاد وچ کافراں دے مقابلے وچ آ کے تلوار لہرا کے کافراں دے سار قلم کر کے نبی کریم علیہ السلام نے دسیا اے بھی کافراں دے نال حسن سلوک ہے، کیونکہ جڑا کافر مسلمان نو نقصان دے، جس وقت نقصان کرن آئے گا دین اسلام تے ضرب لان دی کوشش کرے گا، یا کسے ایسے کام نو جس دی عزت اور حرمت دا اللہ کریم نے حکم دیتا ہے اس نو ختم کرن دی کوشش کرے گا، تے اس وقت نبی کریم علیہ السلام دا اسوہ حسنہ اے وے کہ اس کافر دے نال جہاد کیتا جائے گا۔ غزوہ بنو قینقاع اے کیوں ہویا سی؟ اے صرف اس واسطے ہویا سی کہ ایک یہودی نے ایک مسلمان عورت دا پردہ نہیں برقرار رہن دیتا سی، اور اس نے بڑے بازار وچ پکاریا سی، اے مسلمانوں کدھر گئے ہو؟ تو نبی کریم علیہ السلام تک خبر پہنچی، نبی کریم علیہ السلام اکیلے تلوار لے کے اس بازار وچ یہودیاں نال جہاد کرن آ گئے سن۔
اے وے حسن اخلاق۔ مسلماناں تے نرم دل رہنا، کفار تے سختی کرنی ہے، کیونکہ اج بھی دیکھ لو مسلمان خواتین دی عزت جس طرح پامال کفار کر رہے نے، اے حالات وہی نے کہ جہاد فرض ہے، لیکن جہاد دی فرضیت ہون دے باوجود کرن دا حکم سانو تاں ہے جس وقت اسلامی ریاست اعلان کرے۔ اللہ کریم ساڈے حکمراناں نو ہدایت عطا کرے کہ اے کم از کم مسلمان خواتین دیاں جڑیاں عزتاں کفار لٹدے نے انہاں تے پہرا دین۔ اصل مشن اے وے مسلمان دا، اور اے حسن اخلاق نے اندر داخل ہے۔ اللہ کریم سانو حسن اخلاق کما حق ہو اپنان دی توفیق عطا فرمائے اور دین اسلام دا فہم عطا فرمائے، اس دے مطابق عمل دی بھی توفیق عطا فرمائے۔ اج الحمدللہ ساڈے 27 قسم دے بندے ذکر ہو چکے نے جنہاں نو اللہ کریم قیامت والے دن اپنے عرش دا سایہ عطا فرمائے گا۔ انشاءاللہ سلسلہ یہ تفصیلاً جاری رہے گا۔ اللہ کریم ساریاں نو دین دا فہم عطا فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔